بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ اج جشن عید میلاد النبی منایا جا رہیا ہے۔ ربیع الاول دی 12 تاریخ ہے، 1443 ہجری تے کتیں دی 5 تاریخ تے 2078 بکرمی، 19 اکتوبر 2021 عیسوی۔ تے اج اسی گوجرانوالے دے اک بڑے مشہور پنڈ اروپ شریف دے وچ موجود ہاں۔ تے ایتھے ہر سال عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم نوں بڑے ذوق شوق دے نال منایا جاندا ہے۔ تے ایہہ اسی ایس ویلے اروپ کھلوتے ہاں تے ساڈے نال محمد اصغر اروپی المعروف محمد اصغر بٹ صاحب موجود نیں۔ تے اسی دیکھ رہے ہاں کہ بہت خوبصورت انداز دے نال ایس محلے نوں سجایا گیا ہے۔ مزید اگے جا کے وی دورہ کرنے آں ایس پنڈ دا۔ ایس ویلے اسی چیمیاں پاسے کھلوتے آں، بٹ صاحب۔ ہاں جی۔ بٹ صاحب، دسو کہ تہاڈے پنڈ دے اندر میلاد شریف دا جیہڑا اہتمام کیتا جاندا ہے، ایہہ کنے سالاں توں تسی ویکھ رہے ہو؟ ایہہ اسی بچپن توں ہی ویکھ رہے ہاں کہ ہر سال زیادہ توں زیادہ جوش جذبے نال پنڈ نوں سجایا جاندا ہے۔ ٹھیک ہے، تے لوکی اپنی محبت دا اظہار کردے۔ کردے نیں۔ ماشاءاللہ، بہت ودھیا، بہت ودھیا۔ تے ایتھے جلوس جیہڑا عید میلاد دا نکلدا ہے، اوہ کتنے بجے نکلدا ہے؟ اوہ اگے تے نکلدے ہوندے سن شام نوں۔ اچھا جی۔ سارے، تے ہن اک صبح دے ٹائم نکلدا ہے۔ اک 7 بجے نکلدا ہے تے اک نکلے گا مغرب ٹائم تے اک نکلے گا عشاء توں بعد۔ تے لوکاں دی بھرپور شرکت ہوندی ہے جی؟ بڑی شرکت ہوندی ہے جی، دنیا بہت زیادہ اروپ نوں ویکھن واسطے آندی ہے۔ اچھا، باہروں وی لوک آندے نیں ویکھن واسطے؟ بہت زیادہ، باہروں ہی زیادہ آندے نیں۔ پنڈ دے تے ساڈے تھوڑے ہی آندے نیں، باہر اک۔ اچھا، ایہہ دسو کہ جیہڑی سجاوٹ ایتھے کیتی جاندی ہے، ایہہ کنے عرصہ پہلاں ربیع الاول شریف توں تے شروع ہوندے ہی شروع کر دتی جاندی ہے؟ نہیں، ایہہ سجاوٹ جدوں ربیع الاول توں کوئی 10 دن پہلاں ہی شروع کر دتی جاندی۔ اچھا، ماشاءاللہ۔ مطلب کہ چن چڑھن توں نا پہلاں ہی شروع کر دیندے نیں۔ ماشاءاللہ، بچے، ماشاءاللہ۔ تے فیر اپنا سجاوٹ کردے آں۔ اوہ ربیع الاول دا جدن دن ہوندا ہے، اودن وی مکمل نہیں ہوندی۔ اچھا، ماشاءاللہ۔ حسیناں جمیلاں دا منہ موڑ دتا، محمد بنا کے رب قلم توڑ دتا۔ بہت ودھیا جی، ایتھوں دے لوکاں دا جیہڑا جذبہ، جوش خروش سلاہن جوگ ہے۔ اسی ہن اگے ودھاں گے ایس محلے دے اندر وی، تے ایہہ اسی ویکھ سکنے آں کہ ایہہ اس دے پوری گلی دے چھت نوں جی سجا دتا گیا ہے توڑ۔ میرا خیال ہے اگے سارے اروپ وچ ہی ایہہ صورتحال ہے۔ ہاں جی۔ بہت ودھیا جی، بہت ودھیا۔ جگہ جگہ بینر وی لگے نیں، فلیکساں لگیاں نیں اور بڑا خوبصورت منظر ہے، بہت سہانا منظر ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ سبحان اللہ جی، بہت ودھیا منظر ہے جی۔ اروپ شریف دے اندر دربار شریف دے سامنے خواجہ برکت علی شاہ صاحب دے مزار دے سامنے جیہڑا گلا ہے، دور تک تا حد نگاہ سجا دتا گیا ہے۔ اج سویرے 7 وجے ایتھے جلوس نکلیا ہے۔ جناب محمد اصغر اروپی المعروف محمد اصغر بٹ صاحب دس رہے سن، جیہڑے پاکستان کوک دی ٹیم دے نمائندہ نیں اروپ دے اندر، پنجابی لئی بہت کم کر رہے نیں، پنجابی نوں سکولاں، کالجاں تے دفتراں چ لاگو کرن لئی آہر کر رہے نیں۔ بہت ودھیا جی۔ جناب بٹ صاحب میرے نال ایس ٹائم کھلوتے نیں۔ دربار شریف دا وی منظر ہے۔ اچھا جی بٹ صاحب، ایتھے ہن محافل دا سلسلہ جاری ہے میلاد شریف دیاں۔ ہاں جی، میلاد تے شریف۔ ایہہ دسو کہ دربار شریف دے اتے کی پروگرام ہوندے نیں؟ ایہہ میلاد ہوندا اے شام نوں، جدوں اسیں اشراق توں بعد جدوں شروع کرنے آں نا جلوس۔ اچھا جی۔ جلوس جدوں ختم ہوندا تے فیر دربار شریف آ کے ختم ہوندا تے دربار شریف توں شروع ہوندا اے۔ اچھا جی۔ دربار شریف چ آ کے ختم ہوندا اے تے اوتھے آ کے فیر میلاد ہوندا اے۔ رات نوں یعنی دربار تے، ہاں جی، میلاد شریف دا پروگرام ہوندا اے۔ ہاں جی۔ بہت ودھیا جی، بہت ودھیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ توں سلطان زمانے بر دا، میں بردے دا بردہ، فکر عذاباں دے وچ بھلیا، رستہ تیرے گھر دا۔ جتھے نعت نبی دی ہووے، اوتھے اوس دا جلوہ، چھوٹی وڈی نعت نہ ہوندی، پیش کرو جو سر دا۔ لکھاں کروڑاں سوالی در تیرے تے آون، واصف وی وسنیک کہاوے تیرے نور نگر دا، واصف وی وسنیک کہاوے تیرے نور نگر دا۔ توں سلطان زمانے بر دا، میں بردے دا بردہ۔ اللہ اکبر، سبحان اللہ، ماشاءاللہ۔ لو جی، ایس ویلے اسیں محمد اصغر عروپی صاحب دے نال بائیک دے اتے عروپ شریف نوں کور کر رہے آں۔ ایتھے اسیں کھلوواں گے 2 کو منٹ، جیہڑی تیاری ہو رہی اے، ایہناں نوں پچھاں گے کہ ایہہ کون نیں جیہڑے تیاری کر رہے نیں۔ پچھ لئیے جی۔ ایہہ ساڈا بابو اے جی، دن رات کم کردا اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ بابو دس یار۔ چینل دے دس۔ لو جی، اسیں کوک پاکستان کوک چینل ولوں آئے آں، جیہڑا پنجابی the channel اے۔ تے تہانوں ایہہ پچھاں گے کہ تسیں ہر سال جی ایہہ جیہڑا اہتمام کردے او، ایہہ سجاندے او، اس بارے دسو، کنے سالاں توں تسیں ایہہ سلسلہ شروع کیتا؟ تقریباً سر سانوں 20 کو سال ہو چلے جی۔ 20 سال ہو چلے نیں تہانوں؟ ہاں جی سر جی۔ اپنا کی ناں اے جی؟ جی میرا نام محمد ادریس سر۔ تے ادریس صاحب، ایہہ سلسلہ ربیع الاول شریف دا چن چڑھن توں بعد شروع ہو جاندا اے؟ جی سر، جس دن چن چڑھ جاندا، اودوں توں شروع ہو جاندا سر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ایہہ کوئی کمیٹی بنی اے یا کہ تسیں؟ جی سر، ساڈے گروپ دا نام اے اللہ بادشاہ گروپ۔ اللہ بادشاہ گروپ۔ تے تسیں ایہہ اپنے پاسا سجاندے او عروپ دے وچ جیہڑا، سر جی، ہاں۔ جیہڑا چیمیاں پاسا اے؟ جی، جی۔ تے ایہہ جیہڑا پاسا اے، ایہہ تسیں ایہہ سارا گلا سجاندے او؟ ہاں جی سر جی، ایہہ توں اگے وی ہے کلومیٹر۔ اچھا، ماشاءاللہ جی، بہت ودھیا جی، اللہ پاک تہانوں جزائے خیر دے جی۔ جیویں اگاں جانا جی نا، تے اوہدی